اور قبلہ دا بڑا خوبصورت خطاب سماعت فرمایا. چند اشعار اس ضمن پیش کر کے میں انشاءاللہ اگلی منقبت اختتامی یعنی منقبت پیش کر کے اجازت چاہواں گا کہ نوکر بن جا چاراں دا پاک نبی دے یاراں دا. ایک میسج جڑا انتہائی ضروری ہے اس پرفتن دور وچ. نوکر بن جا چاراں دا جڑا چاراں دا نوکر بیٹھا ہے دو میں اچھا کے نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ تحقیق. نوکر بن جا چاراں دا پاک نبی دے یاراں دا. نوکر بن جا چاراں دا پاک نبی دے پاک نبی دے یاراں دا پاک نبی دے یاراں دا. نوکر بن جا چاراں دا پاک نبی دے یاراں دا. بالکل دادا اشعار میں سماعت دی نظر کر رہا کہ نیڑے تو کی دور تو ہی بھیڑا ہے. قبلہ جھانگے رضوی صاحب دی گریٹ ایک قطع گفٹ کر رہا. نیڑے تو کی دور تو بھیڑا ہے نیرے تو کی او دور تو بھیڑا ہے. کھاچ دی کھاچے لنگور تو بھیڑا ہے. اوہ آجز جو اصحاب نو بھونکے موزی ہے او سور تو بھیڑا ہے. پاک نبی دے یاراں دا نوکر بن جا چاراں دا پاک نبی دے یاراں دا. اور انتہائی محبت نال تاریخ پڑھنا صدیق حیدر دا چین دسے تا مننا پوسی. تاریخ پڑھنا صدیق حیدر دا چین دسے تا مننا پوسی. گوڑا سانگا انان دے تینو اوہ مابین دسے تا مننا پوسی. تو من کے آجز دی بغض چھڑ کے مطالعہ کر حسینیت دا. اوہ صدیق اکبر نو چاچا کہندا حسین دسے تے مننا پوسی. پاک نبی دے یاراں دا نوکر بن جا چاراں دا پاک نبی دے یاراں دا. صدیق و سیدہ میں کوئی اختلاف تھا. بڑا اعتراض ہوندہ ہے. صدیق و سیدہ میں کوئی اختلاف تھا. ارے یہ سانپ کی اولاد کا اپنا قیاس ہے. آجز الگ ہے آج بھی صدیق کا مقام. صدیق تو بطول کے بابا کے پاس ہے. نوکر بن جا چاراں دا پاک نبی دے یاراں دا. جیڑے باطل دے اگے ڈٹے انہاں بے باقا نے لکھ کے دیتا ہے. مدینے والے دے جو نے پیارے انہاں اسحاقہ نے لکھ کے دیتا ہے. اے جا کے موزی نو دسو آجز اوے اوقات اپنی نو آپ ویکھے تو منہ زبانی غلام بننا ہے. عمر نو پاکاں نے لکھ کے دیتا ہے. نوکر بن جا چاراں دا پاک نبی دے یاراں دا پاک نبی دے یاراں دا نوکر بن جا چاراں دا